ورزق التوبہ وتمتعه فيها طويلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد میرا مہربان رحمان رحیم اللہ، اے حنان و منان اللہ، اے حیو اے قیوم اللہ، اے سمیع اے بصیر اللہ، اے علی اے عظیم اللہ، اے اول اے آخر اللہ، اے ظاہر اے باطن اللہ، اے ذوالجلال والاکرام اللہ، اے علی کل شیء قدیر اللہ، اپنی عظمت دا واسطہ نبیاں دے سلطان دا واسطہ، والی خراسان دا واسطہ، امام زمن دے ظہور تاجیل فرما۔ میرا مولا شاہ گناہگاروں وقت دی حجت دا قرب نصیب فرما۔ میرا مولا اپنی عزت اور عظمت دا واسطہ، محمد و آل محمد دا واسطہ، جتنے مریض مجلس موجود ہیں صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ بیسم عباس 5 سالہ بچہ علی ہے میرا اللہ، صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ مناظر حسین ماتمی دا کل آپریشن سارے دعا فرماؤ میرا اللہ، صحت کلی عطا فرما۔ دعا برائے صحت و سلامتی تیمور علی خان اور ان کی اہلیہ کے لیے میرا اللہ کرم فرما۔ دعا برائے اولاد نرینہ چودھری تیمور علی خان و اہلیہ میرا اللہ، جو صرف دن حاضرین مجلس سے جنہاں دے کوئی اولاد نہیں یا اولاد نرینہ نہیں، کامل الخلقت نیک نرینہ صاحب اولاد عطا فرما۔ اس چکوال تو، پنجاب تو، پاکستان تو، پوری دنیا تو میرے ذمہ جتنی دعائیں لائی گئی ہیں میرا اللہ تمام مومنین دی حاجت روائی فرما۔ میرا مولا اپنی عظمت واسطہ بانیان عشرہ عزت رزق بخت صحت بے بہا اضافہ فرما۔ حق دبول بالا فرما، علی ولی اللہ دبول بالا فرما۔ سن موت تو پہلے روضہ شبیر دی زیارت نصیب فرما۔ حسن رضا بیمار میرا اللہ صحت کلی عطا فرما۔ جو حاجات حاضرین دے میرا اللہ باب الحوائج صدقے حاجت روائی فرما۔ اول آخر دعا امام برحق دا جلد ظہور فرما۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا الرحم الراحمین۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اپنی دعاواں دی قبولیت واسطے ایک صلوات عزت سیدات اونچے آواز نال تلاوت فرما۔ اجازت ہے کہ گفتگو کا آغاز کریں، کیونکہ جو مسائل دیا مجلسہ کا سلسلہ ہے وہ تقریباً گھنٹہ سوا گھنٹہ تو صرف مسائل دی مجلسہ جتنے دن آ رہے ہیں، اور میری بھی کوشش یہی ہے کہ جتنا زیادہ ہو سکے مصائب حسین ابن علی بیان کیتا ہے، کیونکہ حضور دا فرمان ہے مجلسہ نو زینت دیو میرے ویر علی دے ذکر میں۔ تو میرے شہنشاہ پاک دا ذکر مجلسہ دی زینت اور ذکرہ چو پھر ذکر علی اور ہمیشہ جی مالک تن صحت کامل عاجل عطا فرمائے، اور عزاداری دے جتنے بزرگ موجود ہیں مولا صحت و سلامتی عطا فرماوے، چودھری محمد علی خان صاحب دے مولا صحت و زندگی دراز فرماوے۔ دعا کر رہے امام زمانہ تو ان کسی دا محتاج نہ کرے، بھائی ناصر علی خان دے مولا زندگی دراز کرے، تمام چودھری برادران دی، بھائی چودھری اظہر عباس کی، چاچا احمد خان دی مولا درجات بلند کرے، اور یہ عزاداری دے سلسلے اسی طرح احمد امام تک جاری و ساری ہے، اور
حکم تکرم بانی بے اگلا اشرا بھی تسی اس مقام تے حاضری دیو سارا پریوار عزاداری دا ہر بندہ قیمتی عزاداری میں چاہے وہ چکوال دا ہے چاہے وہ شاہ چنچراغ دا ہے وہ چکری دا ہے وہ لاہور دا ہے وہ ملتان دا ہے ہر وہ بندہ قیمتی ہے جس کے دل میں علی ولی اللہ تو انشاءاللہ اگر زندگی ہے چلتا ہے زندگی دے اگر اللہم صلی اللہ محمد اگر زندگی رہی تو انشاءاللہ پھر اس مقام کے 5-6 اگلے سال بھی حاضری ہو سکتا پوری توجہ چاہنا چاہیں میں تو ساری زندگی چکوال دینا آگے تھی خلاص ہمیشہ دعا گو راسا پڑھے واسطے میرے بھائیوں علی ابن ابی طالب علیہ السلام دی محبت اور اگلے دن کارج پتہ لگے کہ میں 5-6 سال تو مسلسل چکوال کا پڑھتا اپنے آپ انہوں نے چکوالی ازائی بڑی خدمت اچھی اور پہلے جملہ عرض کرنا چاہنا اور اس کے بعد پر رج کی مسائل پڑھنا چاہنا یاد رکھنے جو مولا علی علیہ السلام نے اے اعلان کیتا سلونی سلونی قبلان تفقدونی انجتا نہیں نہ ہوئے ہونا بھی ہے میں ٹر دیاں علی آپ دیتا سلونی سلونی نہیں کسے کوئی گل کیتی ہونی ہے کہ اللہ دیتا کسے دا مراد محمد والے محمد والے تراضی ہوئے جوانوں تو علی نصیب رہے میں دعا دے کے سویلے ہی آن دن جدو توحید خطرے چھوڑے توحید دے منکر جدو بات جامن نا دے سرکش ہو جامن اس دن ورنہ جلال بڑا مشکل ہے اسی تاریخ اٹھا کے ویکھو بھئی جس سر تے ذرا کو ماری ہے اس سے بھی شرفت پلا رہے ہیں قاتل سامنے کھلوتا ہوئے سر تے ضرب بھی ماری ہوئے لیکن مولا متقیان بادشاہ دا جلال تو پھر اہمیں نہیں تو دو سطرہ اگر میں پہنچا لائیاں تو ہو سکتا ہے میں پورا فضائل بھی نہ کرنا پڑے کبھی رسی ہے گردن میں کبھی رسی ہے گردن میں کبھی خیبر ہے کاندھوں پر جہاں جیسی ضرورت ہے وہاں ویسی شجاعت ہے چسک میں ڈالی کی لچک میں پھولوں کی بہک میں چڑیوں کی چہک میں دمست کلندر دمست کلندر ہاتھ ساتھ کا امام نعرہ میں آج صبح بھی شاعر سعد اللہ بھی عرض کی تھا بھی میرے شہنشاہ پاک کا نام ہے اتنا جلالی لفظ بھول نہیں جانتے بولنا آگیا نون لفظاں دا رش ایسا ہو جاندہ ہے علی دے صدقے کوئی آدھا ہے میں نلی نال جوڑ دے میں نلی نال جوڑ دے تو علی ابن ابی طالب علیہ السلام کا ایک جملہ ذرا غور کرنا کہ تو
ممبر سلومی تو ممبر دوارس موجود ہیں. امیر المؤمنین یکدم کھڑے ہو گئے تو بلند آواز کر کے فرمایا انا اذان اللہ فی دنیا. سوکھی عربی اپنا ترجمہ خود ہی کر رہی. انا اذان اللہ فی دنیا ومؤذنہ فی الآخرہ. علی فرمائے لوگوں میں دنیا میں چلا دی اذان وَمُوَزِّنَهُ فِي الْآخِرَةِ اور میں آخرت اچ اللہ دا موزن. اذان بھی علی ہے اذان بھی علی ہے موزن بھی علی ہے. مولا خود فرمائے انا اذان اللہ فی الدنیا وَمُوَزِّنَهُ فِي الْآخِرَةِ. میں علی دنیا میں چلا دا موزن اور میں علی آخرت چلا دی اذان. معلوم ہے اذان بھی علی موزن بھی علی اذان بھی علی. نبتی یاد رکھو کسے گھر دیوی بادشاہ علی سوا نہیں. جس محمد الرسول اللہ پڑھ لے ہے نا اس تے علی ولی اللہ واجب ہو گئے. بولو عالم اسلام دے اندر اگر کوئی بھی فرقہ ہے اگر مولا علی ابن ابی طالب دا منکر ہو جاوے تو اسلام میں کوئی جگہ ہے؟ شیعہ سنی دیگر جتنے مسلک کے نو اپنے اپنے مسلک تزینے پہ کھلو کے جواب دے من جڑا مولا علی دا منکر ہو جاوے دائرہ اسلام چو خارج بولے نہیں تو صحیح جگہ ہے ہی نہیں. جس مولا علی ابن ابی طالب دے شک کیتا جس مولا دے حکم نو رد کیتا جس علی دی مخالفت اعلان کیتا یا جنگ کیتی کہ کھلے ایمان ہے میرے شیعہ سنی بھائیوں. بات سے نیت رکھنا اور بڑا معروف جملہ ہے میرا ممبر تو آج بھی تھوڑے حوالے کرنا چاہنا. ایو توجہ ہے کہ مولا علی دے دشمن دی پہچان منافق ہے اور منافق ہو سی منافقت کر سی. جیدی بھی ماں دا پتر ہوئے نا آکھ نہیں سکتا میں دشمن علی بولو مولا متقیان دی تو کسے گھر دی مولا امیر علیہ السلام دے سوا لبدی نہیں گزارا ہی نہیں علی ابن ابی طالب علیہ السلام سے. جیو تو یہ سیدھے سیدھے فرمان ہیں. بسم اللہ حیدری سلام ہے جزاک اللہ جی جزاک اللہ مولا جن کی طرف کرو. نام علی وچ برکت ہی ایسی ہے اسم جلال دا اسم ہے اس برکت ہی ایسی ہے اس کرم ہی ایسا ہے. اور جس کا ہے وہ شہنشاہ پاک اگر پورے خطبے پڑھ دیتے جاویں آج کل ہر شیعہ تو بھی خطبہ برداشت نہیں پیا ہوندا. اور کچھ ساڈا بیان کرن والے دا بھی معاملہ انجی ہے بس سانوں چاہیدا ہے کہ جیڑی بات جتھے کرنی چاہیدی ہے اس نو مولا کیوں فرمایا کہ کدی بھی کسی دے سامنے ایڈی وڈی بات نہ کرو جڑی اس کان سمجھنے وچ مشکل پیدا کر دے وے. عقیدہ تا سلیمان تے ابو ذر دا بھی ایک نہیں نا. ایڈے خطرناک عقیدے میں اگر ایک نو دوسرے دے عقیدے دا پتہ لگ جاوے تو قتل کر دے وے. بولو کوئی نامے درجے تھے کوئی ایمان دے 10ویں درجے تھے. تو یاد رکھنا ہے فضائل میرے مولا تو خود 5ویں شہنشاہ پاک فرمایا میرے دادا علی ابن ابی طالب علیہ السلام دے جو فضائل سنو نا جیڑی سمجھ آ جاوے وہ رکھ لو جس دی سمجھ نہ آوے وہ سن لٹا دیو مگر علی تے شک نہ کرے. علی تے شک کیتا علیہ السلام جو خارج ہو گیا.
पंजाब तू इधर लैदा पहाड़ में अल्लाह की परेशान कोट को मेरा मुसीबत तेरी मालिक जिंदगी इलाही आमीन सही अल्लाह की पर दे दऊं इलाही आमीन मुट्ठी मार के सदका पंजाब मार के ऊंची तकरा बुलंद उतार और पूरे पंजाब भर की नुमाइंदगी मजमे में जज़ाक अल्लाह किस किस इलाके का नाम लिया जाए खुदा तो हमेशा आबाद रखे। अली अलैहिस्सलाम फरमा रहे हैं अज़ानुल्लाह फी दुनिया, बुजुर्ग दुआ फरमाए से जवानों जरा शिरकत करना, रूह बेदार करना। अना अज़ानुल्लाह फी दुनिया, अज़ान भी दुनिया च अल्लाह दी मैं अली हां और आखिरत च मुअज्जन भी मैं अली हां। अज़ान भी अली मुअज्जन भी अली। वो कैसा मुअज्जन है जेड़ा अज़ान नाल बोग्ज रखदा है। मिट्टी का फादर, ज़ारा का शोहर, काबे का गोहर, हसनैन का बाबा, गाजी का बाबा, नबियों का रहबर, वलियों का अफसर, जिब्रील का टीचर, हिंदों का फ्यूचर, नमस्त कलंदर, नमस्त कलंदर, सच दाहिमा नारा शुक्रिया अदा कर रहे हैं चौधरी बरादरान का, चौधरी मोहम्मद अली साहब और उनके बेटे चौधरी नासिर अली खान का, बल्कि चौधरी अजहर अब्बास का भी उन्होंने वाले दे दर्जात बुलंद करना। ये चौधरी बरादरान ने इस दफा चकवाल दे दुनिया के मकबूल तरीन जाकर बुला के चकवाल की आजादारी को दोबारा कर देता। ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਦੇ ਹੱਕ ਵਿੱਚ ਦੁਆ ਕਰਨੇ ਆ, ਚੌਧਰੀ ਬਰਾਦਰਾਨ ਦੇ ਹੱਕ ਵਿੱਚ ਵੀ ਡਾਕਟਰ ਵਸੀਮ ਅਬਾਸ ਦੇ ਹੱਕ ਵਿੱਚ ਬਲਕਿ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਬੇ ਜਿਹੜੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਟਾਈਮ ਦਿਓ और मैं आखिरत आवाज नहीं आ रही, आवाज जरा ठीक कर देना न्याज हुसैन। अना अज़ानुल्लाह फी दुनिया, पीछे भी नहीं आ रही आवाज। अना अज़ानुल्लाह फी दुनिया व मुअज्जिनहु फिल आखिरा, मैं अली दुनिया विच अल्लाह दी अज़ान और मैं अली आखिरत विच अल्लाह दा मुअज्जिन। अज़ान भी अली, मुअज्जिन भी अली, अज़ान भी अली, मुअज्जिन भी अली, अज़ान भी अली, मुअज्जिन भी अली, अज़ान भी अली, मुअज्जिन भी अली। जेड़ा भी मुनकिर विलायत अली है, ना अज़ान देवन दा हकदार है ना मुअज्जिन हमेशा आबाद रहो मोहम्मद वाले और मैं आखिरत अल्लाह दा मुअज्जिन हो सकता है। कल या परसों एक मजलिस आखिरत भी कयामत भी दो चार जुमले जरूर पढ़ने भी उठे लिया लेनो की सहारा होसी और किमें होसी दादाइन कुर्बान कर दे। मा अना अज़ानुल्लाह फी दुनिया व मुअज्जिनहु फिल आखिरा, अज़ान भी अली,
मुअज़्ज़न भी अली, ऐ मेरे मौला, ऐ मेरे आका, ऐ अली इब्न अबी तालिब, ऐ गालिब अला कुल्ल गालिब, ऐ साक़ी अल हौज़ वल कौसर, ऐ यासुफुद्दीन, ऐ कायद गुर्रिल मुअज्जलीन, ऐ अमीर अल मोमिनीन, ऐ हसनैन दे बाबा जदों अज़ान देविए बादुस तौहीद और रिसालत दी तुहाडी गवाही ये जुमला हुंदा है अशहदु अन्ना अलीयन वलीउल्लाह व औलादहुल मासूमीन हुज्जतुल्लाह। है मौला जदों तुसी अज़ान देसो, है मौला अपनी विलायत दी गवाही ते तुसी केड़ा जुमला कहसो। अली फरमाइसन मैदान माशर होसी अव्वलीन आखिरीन दा रश होसी, मैं अली अल्लाह दा मुअज्जन बन के बुलंद आवाज करके अहले माशर जखेसा अला लानतुल्लाह अलल्लज़ीना कज़्ज़बू बि विलायती, जेड़ा मेरे विलायत दा मुनकिर है उसते अल्लाह दी लानत। दुआ मांग इंशाअल्लाह किसे मां दी आस ना भज जावे। हाय हाय हाय, दुआ मांग इंशाअल्लाह किसे मां दी किस्मत ते लोट ना पए। दुआ मांग इंशाअल्लाह किसे मां दा यतीम टुकड़ियां च तकसीम ना हो जावे। आओ आओ अज़ादारो, आज मजलिस करबला पहुंच गई। कल ऐलान होया 7 मुहर्रम दी रात आ रही है। आई दा दिन करबला विच अली दियां धियां बड़े ही औखा गुजारे। इन्हां दी हाय निकली है, पूछो इन्हां दी हाय क्यों निकली है। आज चुप करके अब्बास मन दरिया हुसैन दा सेना, वाह भाई वाह, भैन भेरा के तलियां मल के आदा किवें तुहाडी मर्जी मैं नौकरा। उम्मत मन दरिया को खैमा भी पटवा दिता, वे मता अली दियां धियां नूं ठंडी हवा लगदी हो। और कल वाला दिन बड़ा संभल के, कल अली दियां धियां दा पानी बंद हो जाना। इतनी बड़ी ये मसाइल दी बात है, इतनी बड़ी दर्द वाली बात है कि यजीद दी फौज दे घोड़े पी रहे, लानती शराबी बदकिरदार लोग पी रहे हैं। जब कौसर दे मालिक तस्वीर मेहंदी जो आज बरामद होनी है ते आज तकरीबन अज़ादारी दे जिथे जिथे बादशाह दी अज़ादारी है मेहंदी दे जलूस हैं। मैं अज़ादारां ते सवाल करदा, ए मेहंदी दी मजलिस से जो आए बैठे हो, मेहंदी लोवण कान दा पानी दी लोड़ होंदी। करबला विच कोई मेहंदी लोण जोगा पानी है, सबब होंदे ना, लफ्ज़ सबब होंदे ताकि इबादत हो जावे, हाय निकल जावे, आंसू तारा आवे तो बस इसको वड्डी होर केड़ी नेमत है। और हर मोमिन दी आंखें पाक सैयदा दा रुमाल होंदा और ये आंसू मजलूम में करबला दे जख्मां दी मरहम बनदे। चलो ये भी मान लिया, पानी भी मिल गई होसी, मेहंदी भी लो ली होसी। पहला जुमला मातम दा, मसायब दा नहीं मातम दा। जेड़े अले सुन्नत मेरे भाई बैठना दे कान जुमला दा, जिस बनरे दी अज मेहंदी है ना, उम्मत उसदे हाथ भी काट लेया। पता नहीं लगदा मानो मैं सिराजी वाली बैठियां। अल्लाहु अकबर, जवानों पता नहीं लगदा हमें कवादी वाली बैठियां। कामरान साहब दा कल बाईपास से लाहौर दुआ करो अल्लाह उन्हें शिफा देवे। इस बच्चे दा कल ऑपरेशन है, जो कर्ब दर्द चे कोई बंदा भी बिलखसूस जेड़ा अली बादशाह दा मनन वाला है, अगर किसी भी दर्द चे मेरा अल्लाह उनकी मुसीबत दूर कर दे। लोग बड़ी औखी जिंदगी गुजार रहे, बड़ी मुश्किल चे, खुदा दी कसम है करवट भी नहीं बदल सकते लोग।
وچ لوگ زندگی بسر کر رہے ہیں. اللہ تعالیٰ سن توفیق دے انہاں دا بازو بڑھن دی, انہاں دے نال دکھ درد بنڈان دی. چلو بندہ کچھ نہ کرے, حال چال ہی پوچھ چھٹے نا بیمار دا کہ اس نوں افاقہ ہو جاندا ہے. میں دارین قربان کر دے ماں دامی دی رات بھیا دی قاسم صبح ہر ماں اپنے پتر دی قربانی دے. یہ جملہ نہیں پڑھیا جسے جاتے آج تواڈے ذمہ کر دینا. عشر چڑھ پہ پڑھدا, پیچھے بھی برآمدگی ہے اتھے یاد نہیں رہا, اتھے پڑھ رہے ہیں. جدوں 28 رجب ٹرے ہاں نا, سارے تو پہلے جڑی ماں ملے چاہ کے بیٹھی آئی نا وہ قاسم دی ماں ہے. گلی چ لڑائی ہو جاوے ماں یتیم لکھیندی ہے. ساریاں تو پہلے جناب عباس آکھیا گھر جائیے ماں اجے تو بیویاں ٹریے نہیں, تسی پہلے آ کے رو کے بیا دیے ساڈا مدینے حسین سوا کوئی. مینوں حسن امیر فرمایا جے میرا غریب بھرا جے میرے قاسم کربلا وچ اس جنگ دا مل پہ جاویا. قاسم میری مرضی ہے تو حسن بن کے صبح چاچے دا ساتھ دے. تڑپ کے اٹھ کے بیرن 13 سالہ دے قاسم اور پیار اتنا ہے کہ ماں اللہ درجات بلند کرے حاجی مقبول حسین ڈھکو صاحب دے وہ فرمیندے ہوندے 13 سالہ تائیں ماں کھانا اپنے ہاتھ نال کھا. دین نو لوڑ پئی حسین نو لوڑ پئی تے مڑ کے نہ ماما ویکھیا بھی نہیں. دین بچ جاوے حسین بچ جاوے اگر تیرا بابا ہو گیا نا بول پہ جاوے. قاسم اٹھی کے بیٹھ گئے ماں دے قدماں تک لا کے پیا دے الحمدللہ اما میں تو تواڈے کان سفارش نہ خدا وداؤں پھر میری شہادت دی سفارش کون کرے. تسا آپ فرمایا ہے اما گل مک گئی بھاویں یتیماں حسن دا پتر تا ہاں نا میرے رگا میں چلی دا خون ہے نا. اما بس تو میں تات الحنک والا میں سو میدان جاواں بعد یتیم دا ہو گیا. ہر پتر دی لاج حسین چاہ کے لے آسی میری چون کے لے آسی. میرے لہن دے بعد کچھ دا ودا اسے کیڑی جات لتا ہے میری اکھی دا نور قاسم میں صدقے ہو جاواں. ماں ہاں اللہ کے بڑی دیر ماں روندی رہی تو رو رو کے بھیا دی قاسم ماں دی وصیت یاد رکھیں. میری پہلی وصیت ہے قاسم خیمے جو ویسے نا وقت میں تیری لاش ویکھاں. ہائے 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 جوانوں اللہ تو زندگی دراز فرماوے تواڈی. تسی اپنی اولاداں ویکھو, اگر اولاد نہیں رکھ دے ہو دوسری بار اس وچ گل کر رہے ہیں لیکن پھر تسی ایسیاں گلاں تے رو رہے ہو تے کرم ہے تواڈے تے. ورنہ اولاد دا درد اور تیری یتیمی دا درد معاشرے وچ ویکھو سجے کھبے محلے وچ برادری جڑیاں ماواں یتیم پال رہی ہیں انہاں دا ساتھ دیو بیٹا بن کے بھائی بن کے. اور کچھ نہیں کر سکتے تو سر تے بھرا پیو والا ہاتھ ہی رکھو نا جوانوں. وہ بھی بڑا سہارا ہو جاتا ہے کیونکہ ماں یتیم مر کے پال دیئے. رو کے بھیا دیئے قاسم مت میں تیری لاش ویکھا. تو ہی وصیت کر کے ماں بھی رو گئی تے قاسم بھی رو گئے. رو کے بھیا دی قاسم تو ڈھیر سارے پہران دا پیاسا ہے, کم از کم 75 گھنٹے دا پیاسا ہے. متا جنگ لڑدا فرات والے پاسے نہیں گا پاس کرانا ہے. مطا کوئی شامی یہ جنا کے حسن دا یتیم تا پانی تے جا کے لتا ہے. تا محرم دا دن چڑھے ہے حضرت قاسم اپنے خیمے جو نکلے حضرت عباس حضرت علی اکبر ایک ٹپے دے نال کھلوتے تو دو میں روئی جان دے. تے قاسم آکے نہ چاچے باپ دے پیچھے 13 سالان دا سید مگر مزاج چلی حسن چلی کردار چلی شجاعت چلی
امام حسین تو بعد سب تو زیادہ بندے کربلا جسے قاسم مارن عباس پیادے نکبر لڑن دی اجازت ملدی نہیں میری مرضی ہے میں جاواں میں مریواں نہ حسین علی دی دھیاں دے بہن سوسا کڑپ کے اقبالہ دے چاچا اچھا نہ بول مت بہن زینب سن لی چاچا جی تسی لے گئے ہوئے میرے بابے دی کمر جھکوے سی تسی میرے بابے دی کمر دا زور ہو میں وینا پہلے میں مرینا اکبر دے منہ تے باس ہاتھ رکھ کیا دن اکبر وہ ایڈی سونی جوانی اور موت نہ نہیں چویندا پتہ ہی تیرے سہارے تو جنگلہ میں تیرے سیریاں دی آس لائے کروں دیا بدین اکبر جی تو لہ گئے ہوں تو میرے بھرا دی اکھی دا نور موک ویسی بس جوانوں گلی واجڑی ہو گئی ٹردا نہ روندا روندا چاچے بھتریجے دے درمیان ایک ہاتھ عباس دے پیران تے رکھیا ہے ایک اکبر دے قدمان تے رکھیا ہے میری منو چاچا نوے تا چاچے دی کمر ٹوٹ دیئے اکبر بھرا مری وے تا چاچے دی اکھی دا نور موک دے میں ٹورو میرے لہن نال لگے دی کمر جیلی نہ کہیں دی اکھی دا نور موک دے میں جو یتیمہ ماتم کرنا لیا حسین طرف کیا دینا قاسم میں گل اللہ تن کہیں آکھے تیرے لہن نال میرا کوئی نقصان نہیں ہوتا تو لہوے سے میری کبرا دیوا ہوئے انشاءاللہ دھیاں کہیں دیاں نہ اڑیں ہاں اللہ کے بڑی دیر تک بڑی دیر مقتل دے اگلے لفظ امام حسین علیہ السلام نے دیکھیا کہ حضرت قاسم دے جتی دا ایک تسمہ ٹوٹا ہویا ہے ہاں یہ مقتل دے لفظ ہے اس ٹوٹے ہوئے تسمے ہوئے کہ حسین بڑے ہی روئے بڑے ہی روئے اے اللہ بھی سامنے مقتل دا آگے پڑی جاور جوانوں حضرت باسد نے اتنا تڑپ کے حسین روئے کہ کسے ویلے قاسم دے ہاتھ چم دے کسے ویلے قاسم دے باجو چم دے کسے ویلے قاسم دے موڑے چم دے تو یہ جملے پڑھنا لو میں سننا لو میں مر جاواں میں جملے برداشت نہ کر سکا کہیں ویلے سینہ چم دے مقتل لے چھ لکھی ہویا ہے کسے ویلے حسین قاسم دے پیر چم دے آدمی نال گل لیتے باس کہتے مولا ان پیار کو میں فرمایا میں جانتا ہاتھ کے دائیں اور سی واہ بھائی واہ بازو کے دائیں اور سی رخسار کے دائیں اور سی آئے یتیمی مولا حسن تیرے یتیم دے بڑے ارمان میرا جنت سردار مولا اپنے پتر دے مکان جھلو ہی نازل آرہا چاچا مرایا فرمائے نا قاسم نا جے تائیں میرا اکبر زندہ بالکل موت نہ نہیں جانا اکبر تو زین چھٹی ہے میں سوکھا آکھے ہے کوئی ہائے کیتی ہے اے جدو اکبر پڑے آتا 10 زین کی میں چھٹی ہے اکبر تو زین چھٹی ہے 9 لب ڈھول مارین حسین دا اکبر لہی ہے کوئی صدقے ہو جانا سون سین فرما بھی لے آبے کوئی لہ گیا ہے ماں سمجھے آبے پتہ نہیں میرا قاسم لہ گیا ہوئے ماں اٹھائیں وال کھولے آسمان المو کر کیا دے حسین دا اللہ میرے یتیم دی قربانی قبول کریں تے پاسے نال قاسم آ کیا دے اماں تے ماں تڑپ کے پریادی اجے جیند سجیو آئے تے ماں کھٹے موں کر لے تیرا قاسم تے ہائے نہ کرے بے شک علی اکبر دے لٹی جوانی جنہ روئے سجے ہائے ماں سجے موں کر لیا قاسم رو کے پیادے اللہ شاءاللہ یتیم کوئی نہ ہوئے یتیمی دا نام آئے ماں ہوتے آ کٹھیے ہاں اللہ قاسم یتیم کیوں سجوائے ہی ہے قاسم اسے کو گل کی تھی اماں چاچا موت اجازت نہیں دیں دے اماں تسی کلام نہیں کر دے میں یتیم کیڑے پاس جاواں جیڑے ویلے دے اکبر دے لہن دا اعلان ہوئے میریاں پوٹھیاں دے ماتم تے وین بلند ہر بی بی خون دا پرسا پڑے اکبر دے لہن تے ماں پیادی آ حیات حسین تو کو ماندی ہے پر آج تیری خاطر میں بلندیاں اور تعویز
نہیں او وصیت امام حسین علیہ السلام دی طرف حسن امیر دی تعویذ کھول کے ایک ہاتھ وچ او وصیت ہے دوے ہاتھ 13 سالاں دے سید دا بازو ہے حسین بادشاہ اکبر دی لاش خیمے چھوڑ کے خون ہی خون بدن تے اکبر نے کر کے چایا ایک کمر تے ہاتھ رکھ کے تو حسین کے بہتر ہوندے کھڑے لاشل منہ کر کے دل راضی ہیں ایک نہیں سارے مرا چھوڑے انشاءاللہ تیرا دین بچ پوے حسین مڑ کے دیکھے نا تے بھر جائیے ایک ہاتھ قاسم دا بازو ہے زمانے نے حیات دا درس دے مانا لے حسین پیچھا مڑے فرمایا بھر جائیے ماں کوئی حکم آئی تسی قاسم نو بھیجو تسی آپ کیوں چل کے آئے ہو ٹڈا صاحب بھر کے بھی آدھے حسین غرزاں لے آدھے راندے شیعہ بندے دی ضرور ہائے نکلے اور تیری غرز دے دارین قربان کر دے ماں غرزاں لے ٹور کے آدھے راندے حسین اے قبول فرماؤ امام علی مقام نے جب میں کیا میرے بھائیوں ایک اکا چلا دنیا دے کسے غم میں چلا ہوں گے اینج کر کے امام نے پڑھیا تو جملہ کی گئی اس سے کیڑا بڑا درد ہے امام نے پڑھیا لکھے ہوئے حسین ویر میں تیرا بھرا حسن سفر کس منزل تھے میری بیوہ تیرے تو کچھ منگے تلے لکھی ہویا جدو لکھیاں بھیراواں تے مصیبت آوے نا بڑے صدقہ دینے اے کوئی غلامان اللہ فرمایا میرا قاسم صدقہ قبول رہا حسین ماما لہا کیا در زینب اکبر نو چھوڑ مصیبت بڑی آ گئی ہے فضا حقل مار کیا دیا زینب بھاجا بھیرا حسین مردہ گئے لاشا کے میں پڑھنے جو دیر لگتی پئی ہے لاشا دے گران جو دیر نہیں لگی ایک جوان پھر جوان پھر جوان پھر جوان پھر صحابی پھر جوان تو اتنا عجیب ماحول ہے اتنا بردرد ماحول ہے کہ ہر پاس سے لاشا ہی لاشا ایک ٹور رہی آئی تو ایک لاش آ رہی ہے ایک جا رہی ہے تو ایک آ رہی ہے جتا قاسم دیواری آئی ہے نا بہنہ آ گئی ہے بھڑیاں آ گئی ہے رو کے پیادی آلیہ حد بن کے پیادی میرے آن محمد کو اور قاسم بچا ہے واہ بھائی واہ سید آدھے انج نہیں بندے کیسے بھین دے پتر مرا چھوڑے بھائی آئے کر کے رومان بسم اللہ کرنا اگلے سال انشاءاللہ ایک مجلس ہسی حضرت آن محمد بھی پڑھسائیں اس سین دا حصہ ہے سین بھی مکان دسائیں پن محرم علی مجلس انہ شہزادیاں دی پڑھسائیں بادشاہ انہ محمد دی یہ بھی نصر بھی موقع کہ ماں سکن ہمیں کوئی نہ رہا کہ ماں ایجی وفا کی تھی ماں مڑ جوڑی کو یاد ہی نہیں کیتا ہے اے زینب دا صدقہ قاسم حسن دا صدقہ حسین تنہا نہیں کیتا نہ حسن نہ عالیہ نہ ام کلثوم جس کو کوئی شاید آئی نہ ہو چادر لے کے ڈور گئی میں صدقے ہو جاؤں فرمایا زینب عالیہ میں یتیم دی تیاری کرنا یہ بھی مقتل دے لفظ امام حسین علیہ السلام نے قاسم دے قمیض نو پھاڑے ہے امام حسین بازوہ تک پھاڑے ہے اس پاسوں میں تے اس پاسوں میں اے جی میں میت مکفن نہیں کروایا میں پڑھ دیا دیر لگدی پئی امام حسین دس عمل دے بعد کربلا سید آدھے میں یتیم نو پاک بن ہے نا آخری لڑ جدہ بلسانہ موت علی آیت پڑھنی پہنچے حسین دو لڑے قاسم دے سجیوں رکھے ہے کھبیوں رکھے ہے حسین فرمائے دن قرآن پڑھو ماما قرآن شروع کیتا ہے حسین ابن علی فرمایا ہن میں آخری لڑ بلدہ تاک الحنق دا موت علی آیت کون پڑھ دی ہے جگہ مہندی دی مجلے سے چایا بیٹھا یا دو مہندی آلے ہاتھ حسین رو کیا دی پھر بابا تو تاک الحنق والا میں فاطمہ کو بڑھا دیا جندر مطلب جماعت میں جائے جے حسین لڑ والا یا میری سین پڑھے قالو انا للہ و انا الیہ راجعون کوئی بی بی آتی ہے برباد مدینہ
نصیب صاحب کتاب لکھ دے امیر قاسم دے پیر رکابہ تک نہیں پہنچے دو گھڑی دے کے اللہ تعالی والدے پر خود مالک درجات بلند فرمائے دو گھڑی دے کے نہ دو گھڑی پیر پھسائے بس اے تجھا پیر پھسے ہوئے روک پہ عدل قاسم مل لے بھوٹیاں مامانوں چاچیاں حسین میدان نہیں جانا میں اور بھی بیٹے کلام میں مل کے جاوی کر لے سلام عباس ٹکے تو دوڑے قاسم سونے سونے ہاتھ متھے تے رکھے تے بیبیاں منہ کر کے دے میرے پیو دیاں بہنا میری اللہ یاد رکھی قاسم جیندہ کوئی نہیں بدلنا ہے میرے بابا دیاں بہنا میری اللہ راسنی بھوٹیاں یتیم دا آخری سلام ہوئے جنہیں حضرت علی اکبر تے مکانی میری مجلس سے بیٹھے ہو قاسم آدھے میں ویکھے ہے تا چاچی لیلہ والا تے اکبر دا فون کر کے خون علی اتھنال پیادی قاسم اللہ دے حوالے اسا ماما دی اپنی قسمت ہے قاسم باغ موڑیے چاچی دے بول آگے پیادے چاچی دعا کر پہلے اون مرے سانجس اکبر حسن انام دے بیر بھنال لیدر بڑھنا شانیہ حسین وحبا چاچی پہلے اون مرے سانجس جیسے دی اکبر نشان ماریے حضرت امیر قاسم نے گھوڑا دوڑایا حضرت ابوالفضل لباس دے قریب آکے لہن دے یادہ کیتا ہے سرکار باس فرمائے لو نہیں اوکھا چڑھے ہیں اوکھا چڑھائے لو نہیں اے دس میں کونا زندگی چھ پہلی ویری ابول جس نے علم ٹھنڈا جلال ہے نصر تو سا کیتا ہے لایا تو سا لیکن جلال دیئے کیفیت ہے کہ ڈر لگ جائے بادشاہ او میرے شیعہ سنی بھائیوں دھڑپ گئے قاسم ہاتھ بن کے بیادن بسم اللہ تسی میرے استاد تسی میرے چاچا تسی میرے ولی تسی میرے مرشد تڑپ کے بیادن تے بھی جاندہ ہیں پابندیاں لگے ین فرمایا جاندہ ہیں پابندیاں بن کے بیادن ویدھا پیا فرمیندے جس اللہ تو ساری زندگی کچھ نہیں نہ منگیا ہو نباس آدن اگر آج میں تیرے تو کچھ منگا قاسم میں خالی نہ بلائی اس سے میرے رب دا واسطہ ہی تڑپ کے قاسم آدم چاچا حکم کرو اس کو پہلے میں مر نہ جاواں کوئی ہے جملہ سمجھنا اللہ کفیت نال جلال تو عباس دے قدم پٹی گئن فرمیندے نہ جینن مار او آئے ہوئے جنہ جنازے دے تیر او آئے ہوئے جنہ قاسم میں جانتا تو میرا شاگرد ہے تیری رگا میں چلی دا خون ہے تیرے خون دی طاقت دا اندازہ کوئی نہیں کر سکتا تو گھوڑا میدان چلا میں نال نال بجدا حسین سن دے پائے قاسم گھوڑا میدان چلایا باس دوڑ کے ٹپے تے آئے حسین ٹپے تے کھلوتے نلی دیا دھیاں وے دیا پیا ہر بی بی قرآن چاہتا ہے اللہ ساڑھے یتیم دی پہلی جائے عباس فرمائے تلوار کڑتے 9 لاکھ نو للکار نال گلے قاسم تلوار کڑی قاسم آدھے کونے تیرا حسین تو بیعت مر گئے ماتم دی صداوے سیاد آدھے کونے تیرا حسین تو بیعت مر گئے آئے کر کے مانا لے بلال قاسم دے سجے پاچے گھوڑا لائے دیا دے مار تو میرا مانے قاسم نے بار کی تیباز آدھے شاہباش گھوڑ ظالم کھلیوں پہ آدھے مار قاسم لد لد
ٹھیک سی کوئی نہ